السلام علیکم۔ ہیلو، السلام علیکم جناب۔ جی، بسم اللہ۔ جناب، صلاح الدین عرض کرنے استاد جی۔ او بابیو، بابیو، کی حال اے؟ ٹھیک ہو؟ اللہ یار دا شکر اے سرکار، تسی سناؤ۔ او خیراں، خیراں، خیراں۔ جی۔ اندر بوٹی مشک مچایا۔ ایہہ جیہڑی اندر دی گل اے نا۔ ہاں ہاں۔ ٹھیک اے، میری اک ناقص رائے، میں تے تہاڈا شاگرد ہاں، ان پڑھ جیہا۔ او جناب، نہ، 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 تہاڈی رائے بڑی مقدم اے، بڑی محترم اے۔ رب دی ذات نے قرآن پاک وچ صاف لفظاں وچ فرمایا، جیسی تیری نیت، ویسی تیری مراد۔ اچھا۔ ہے نا؟ ٹھیک اے۔ ہن باجی نہید دی نیت سی۔ ہاں۔ اوہدے کار مل گئی۔ آہو، بالکل۔ اور سب توں فرسٹ ملی۔ ہاں جی، ہاں جی، ہاں جی۔ ہاں جی، اوہدے اندر ہے سی ایہہ گل۔ ہاں ہاں، ایہہ تے ہے۔ اوہ ملی۔ جی۔ جی۔ تے آس اے۔ آس۔ جیسی اوہدی آس دل دی اندر دی ہیگی نا، ویسی رب دی ذات۔ واہ واہ، واہ واہ، واہ واہ، واہ۔ ساڈا جیہڑا خیال جی۔ آہا، آہا، ہا۔ خیر ہووے، خیر ہووے۔ جیہڑے تسی لا رہے او گانے دے، ہاں۔ رنگ لا رہے او۔ آہا۔ اوہ فیر عشق دی آس سی۔ واہ واہ، واہ واہ، واہ واہ۔ خیر ہووے جناب، خیر ہووے۔ اور رنگاں والے جائیے تے فیر عشق اے۔ آہو۔ عشق دی آس، اوہ اپنی آس دے وچ بیٹھے، بس انتظار وچ آس لائی بیٹھے۔ ہاں ہاں، ایہہ تے ہے، ایہہ تے ہے۔ اچھا جی۔ جی، بہت محبت، بہت۔ وعلیکم السلام، وعلیکم السلام۔